صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جیتا جگ پروانہ جیتا جگ پروانہ زہرا دا بابا حسنین دا نانا زہرا دا بابا حسنین دا نانا جدو دن حشر دے سوال ہونے گے جدو دن حشر دے سوال ہونے گے حامی سادے آمینہ دے لال ہونے گے جدو دن حشر دے پوری امت مسلمہ دے قائد جدوں دن حشر دے سوال ہونے گے حامی سادے آمینہ دے لال ہونے گے جدوں دن حشر دے سوال ہونے گے جدوں دن حشر دے سوال ہونے گے حامی سادے آمینہ دے لال ہونے گے حامی سادے آمینہ دے لال ہونے گے اور جنت کی دعوے دی سواری آپ دی جنت کی دعوے دی سواری آپ دی اگے اگے حضرت بلال ہونے گے اگے اگے حضرت بلال ہونے گے حامی سادے آمینہ بلال ہونے گے اس پاسے رحمت رسول ہونے گی اس پاسے رحمت رسول ہونے گی تیرے پاسے فاطمہ دے لال ہونے گی تیرے پاسے فاطمہ دے لال ہونے گے حامی ساڈے